بسم اللہ الرحمن الرحیم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون دن وانگو روشن راتاں ہیں کڈا صاف کردار نبی دا میاں نوید تیرا رب رکھا تو کر اعتبار نبی دا تے سارے جگ وچ چمکا ماردا ہے ہر ہر لشکار نبی دا تے اس دل نو چیر کے سٹ دئیے جدے وچ نہیں پیار نبی دا مختصر حمد و صلاۃ اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے، درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام براعظم امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ دعا کرو اللہ میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور عطا فرمائے اور ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر امت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کیڑے حقوق نے اس عنوان اور اس موضوع تے گفتگو چل رہی سے۔ پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر پہلا اور دوسرا ادھا حق میں بیان کیتا سی۔ کسے نو یاد ہے کہ پہلا حق میں کیڑا بیان کیتا سی؟ کسے نو یاد؟ بولو کسے نو یاد ہے تے ہاتھ کھڑا کرے کہ پچھلی دفعہ میں سب تو پہلا حق کیڑا بیان کیتا سی؟ سن لیندے ہو خطبہ جمعۃ المبارک تے سن کے سننی ہو جاندے ہو۔ بعض بندے ہوندے نے وہ جمعے دے اندر آ کے پورے ہفتے دی نیند پوری کر دینا۔ توجہ نہ سنیا کرو اور سن کے انہوں یاد رکھیا کرو۔
پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر پہلا حق جڑا میں بیان کیتا سی وہ یہ سی کہ اللہ دے رسول نو آخری نبی اور بندہ منیا جاوے۔ اس پورے حق نو میں بیان کیتا، اور دوسرا حق جڑا ساڈے تے اللہ دے پیغمبر دا ہے وہ ہے اللہ دے رسول دا ادب کرنا۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی عزت کرنا، تعظیم کرنا، اس عنوان تے گل چل رہی سی، جن دے اندر میں 3 واقعے ذکر کیتے سی۔ کسے نو یاد ہے؟ 3 واقعے۔ سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا واقعہ پہلا۔ دوسرا واقعہ میں تواڈے سامنے حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ دا رکھیا۔ تیسرے نمبر تے حضرت عروہ بن مسعود الثقفی رضی اللہ تعالی عنہ دا واقعہ رکھیا۔ ان سارے واقعہ تو تے اسی نچوڑ کڈ لیا سی کہ اللہ دے رسول دا ادب کرنا ہے، کہ صحابہ نے بھی سانوں دسیا کہ انج اللہ دے پیغمبر دا ادب کرنا ہے۔ قرآن نے بھی دسیا، حدیث نے بھی دسیا۔ ہن اللہ پاک نے قرآن دے جگہ جگہ تے جا کر کے فرمایا کہ میرے پیغمبر دی اتباع کرو، میرے پیغمبر دی فرما برداری کرو۔ وما آتاکم الرسول فخذوہ وما نہا عنکم فانتہوا، کہ جیڑا میرا پیغمبر جیڑی شے تانوں دے دے او لے لو، من لو، تے جتھوں منع کر دے اتھوں رک جاؤ۔ ہن اللہ دے پیغمبر دا ادب کرنا ہے، ادب دی بھی کوئی لیمٹ ہوندی ہے۔ ادب دی بھی ہر کوئی بھی چیز دنیا چ نا، کوئی بھی چیز ان دی لمٹ ہوندی ہے۔ ادب دی بھی کوئی لمٹ ہے کہ اللہ دے پیغمبر دا اسی ادب کنا کرنا ہے۔ آؤ ذرا توجہ کرنا، غور کرنا۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سانوں سارے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد نبی پاک دا نام ہے، درود محبت نل، پیار نل، ادب نل، ذوق نل، شوق نل پڑھنا ہے۔ جدو میرے پیغمبر دا نام آوے شرمایا نہ کر، بلکہ مسکرا کے پڑھیا کر، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میری تے عادت ہے میں انی دیر تک گل کے چلاندا ہی نہیں جنی دیر تک نبی پاک تے درود نہ پڑھ لئیے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم، او سونا لبے اپنے جدو کھولدا سی، او سونا لبے اپنے جدو کھولدا سی، او رحمتاں موتی رولدا سی، او دانا رب دا قرآن آیا، کل نبیاں دا سلطان آیا، او لوگی پوجدے پیسن قبرانو، کئی حجرانو کئی شجرانو، او در در دے پجاریانو، ایک در تے چکانا آیا، کل نبیان دا سلطان آیا۔ اللہ اکبر اللہ۔ میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ، فرمایا یا
تحبط أعمالكم وأنتم لا تشعرون۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، غور کرنا۔ فرمایا یا ایھا الذین آمنو، اے او لوگو جڑے ایمان لے آئے ہو، اے مومناں دی جماعت جی، اللہ پاک جی کی آرڈر نے فرمایا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، میرے پیغمبر دے جدو موجودگی دے اندر میرے پیغمبر تو اچھی گل نہیں کرنی۔ کوئی بھی بندہ میرے پیغمبر دی موجودگی دی اندر اچھی گل نہ کرے۔ حضرات دی وقار آج تو 1400 سال پیچھے چلے جاؤ، صحابہ دے دور دے اندر جس وقت نبی پاک علیہ الصلوۃ والسلام صحابہ دے اندر موجود سن، آپ دی آواز مبارک جناب مراد سی۔ آج دے دور دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارک مراد دے۔ حضرات دی وقار نبی پاک علیہ السلام دی حدیث تے عمل کرنا ساڈے تے فرض ہے۔ اگے فرمایا ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض، جویں تسی ایک دوجے نو بلاندے ہو، نوید، عبداللہ، زید، ایک دوجے دا نام لے کر کے بلاندے ہو، انج نبی پاک علیہ الصلوۃ والسلام نو محمد کہہ کے نہیں بلانا۔ نبی پاک علیہ السلام نو جدو بلانا ہے نام لے کے نہیں بلانا۔ اللہ پاک جی اے سلمان فارسی مسجد دے اندر آن والے پوچھنا چاہتے نے، جیڑا بندہ نبی پاک علیہ السلام دی حدیث دا ادب نہیں کرے گا، نبی پاک دا ادب نہیں کرے گا، نبی پاک نو انج بلاوے گا جویں نکے بھرا نو بلائی دا ہوندا ہے، اللہ تو اس بندے دا کی کرے گا؟ فرمایا انت خبت اعمالکم، میں اس بندے دے عملاں نو برباد کر دیواں گا۔ پتہ لگا جڑا بندہ اللہ دے پیغمبر دا ادب نہیں کردا اس بندے دے عمل برباد ہو جان گے۔ وَأَنْتُمْ لَا تَشْعُرُونَ، تانوں پتہ ہی کوئی نہیں لگنا، تواڈے علم وچ نہیں ہونا، تواڈے جناب جڑے عمل تھوڑے موٹے کیتے نے سارے برباد ہو جان گے۔ تے ادب دی ہن کوئی لمٹ ہوندی ہے، 3 واقعے سنا دیتے، لہٰذا اس تو اگے گل چلائیے۔ ہن ادب کنہ کو کرنا ہے؟ نبی پاک علیہ السلام نے خود ہی دس دیتا ہے، حد تو ود کے نبی پاک دا ادب نہیں کرنا۔ جڑیاں حداں نبی پاک نے دسیاں نے انہاں حداں دے اندر رہ کے اللہ دے پیغمبر دا ادب کرنا ہے۔ اے نہ ہووے کوئی بندہ مینوں کہ اے گستاخ رسول کھڑا ہو کے یہ کہہ رہا ہے جی اللہ دے پیغمبر دا ادب نہیں کرنا، میری گل سمجھیا جے۔ میں یہ گل کر لگا ہاں کہ جس طرح نبی پاک نے سانو دسیا ہے اونج نبی پاک دا ادب کرنا ہے۔ ہن کینج کرنا ہے؟ اللہ اکبر، اللہ توجہ کرنا، غور کرتے جانا۔ حضرات تیزی وقار صحیح بخاری دی روایت پڑھن لگا ہاں، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا تطرونی کما اطرت النصارى ابن مریم انما انا عبد فقولوا عبد اللہ ورسولہ۔ او میری امت دے لوگو، میری حد تو ود کے تعریف نہ کرے اجے۔ لا تطرونی، لا تطرونی، میرے تے یقین نہ آوے کرے چلا جاویں، صحیح بخاری کھول لویں، ان دے اندر لکھے لا تطرونی، میری حد تو ود کے تعریف نہیں کرنی۔ کما اطرت النصارى ابن مریم، جویں عیسائیاں نے
اپنے جناب حضرت عیسیٰ دے منن والے حضرت عیسیٰ دے پیروکار انہوں نے حضرت عیسیٰ دا اینا ادب کیتا، اینی عزت کیتی کہ چک کے اللہ دا بیٹا ہی بنا دیتا۔ حضرت موسیٰ دے منن والے یہودی انہوں نے اللہ دا اینا ادب کیتا، اینا ادب کیتا حد تو ود گئے۔ حضرت عزیر نو اللہ دا بیٹا بنا دیتا۔ مشرکین مکہ نے اینا ادب کیتا، ادب تو ود کی ادب کیتا۔ حضرات دی وقار فرشتیاں نو اللہ دیاں بیٹیاں بنا دیتیاں تے نبی پاک فرماندے نے لا تترونی، میرا حد تو ود کی ادب نہ کریا جے۔ میں پوچھنا چاہنا ماں، میں سوال کرنا چاہنا تیرے کول، عیسائیاں نے عیسیٰ نو اللہ دا بیٹا بنایا، یہودیاں نے عزیر نو اللہ دا بیٹا بنایا، مشرکین مکہ نے الجناب فرشتیاں نو اللہ دیاں بیٹیاں بنایا، آج تو اللہ دے پیغمبر دا اینا ادب کیتا کہ نبی پاک نو نور من نور اللہ بنا دیتا۔ اینا ادب ساڈے بھراواں نے کیتا کہ چک کے نبی پاک نو نور من نور اللہ بنا چھڑیا کہ اللہ دے نور تے وچوں پیدا کیتے گئے۔ دسو ظالما کہ تیرے تے عیسائیاں چ فرق کی رہ گیا؟ عیسائیاں نے جناب عیسیٰ نو بیٹو نبی پاک نو کہہ دیتا نور من نور اللہ۔ نبی پاک دا حد تو ود کے ادب کرنا، بولو ڈردے کیوں؟ سردی لگدی مینوں ہی لگدی پئی، بولو لا تترونی، میرا حد تو ود کی ادب نہیں کرنا۔ اور صحابہ نے کیتا ہے جس طرح نبی پاک نے دسیا ہے۔ آؤ حضرات تیزی وقار ہون جڑے اختیارات اللہ دے نے، اوہی اختیارات اگر اسی نبی نو دے دیواں گے تے نبی دی اے وی گستاخی ہے، اے وی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان دے اندر گستاخی ہے، بے ادبی ہے۔ حضرات تیزی وقار اللہ اکبر، اللہ حضرات تیزی وقار نبی پاک علیہ السلام نو کہنا جی نبی پاک مشکل کشائی کر دینے، حالانکہ مشکل کشا کون ہے؟ بولو کون ہے؟ اللہ ہے۔ کوئی بندہ کہے نبی پاک علیہ السلام حاجت روا نے، حالانکہ حاجت روا کون ہے؟ اللہ ہے۔ کوئی بندہ گل کرے نفع تے نقصان دا مالک نبی پاک نے، حالانکہ نفع تے نقصان دا مالک کون ہے؟ اللہ ہے۔ حضرات تیزی وقار کولوں گل نہیں کردا پیا، آؤ ذرا اللہ دا قرآن کھولیے، اللہ دا قرآن پڑھ لینے ہاں۔ حضرات تیزی وقار اللہ دا قرآن بیان کردا ہے، فرمایا قل اللہ اقول لکم عندی خزائن اللہ ولا اعلم الغیب ولا اقول لکم انی ملک ان اتبع الا ما یوحی الی قل هل یستوی الاعمی والبصیر افلا تتفکرون۔ اللہ اکبر۔ اللہ فرمایا ہے میرے محبوب پیغمبر انہاں لوکاں دے وچ اعلان کر دے، اے اللہ جی کیڑا اعلان کرنا ہے؟ فرمایا انہاں نو کہہ دے لا اقول لکم عندی خزائن اللہ، میں اے نہیں کہندا میرے کول اللہ دے خزانے نے، میرے کول کوئی اللہ دے خزانے کوئی نہیں۔ نبی پاک علیہ السلام فرماندے پے نے اللہ دا قرآن ہے، جے میرے تے تینوں یقین نہ آوے کوئی گل نہیں، جمعے دا ٹائم ختم ہوئے گا گھرے چلا جاویں اللہ دا قرآن کھولویں ترجمہ لکھیا ہوئے گا، چل میں تینوں سورت دا نمبر بھی دس دینا وا، سورت انعام میں ایت نمبر 50 جا جا کر کے کھول کر کے ویکھ لئی لا
لکم عندی خزائن اللہ، او لوگو میری گل سن لو، میرے کول اللہ دے خزانے کوئی نہیں۔ اے تو کوئی بندہ کبھی نبی پاک مختیار کول نے، تے نبی پاک خود فرماندے پہنے میں مختیار کول کوئی نہیں، میرے کول اللہ دے خزانے کوئی نہیں۔ ولا عالم الغیب، میں غیب نہیں جاندا۔ اج دا مولوی منبر تے چڑھ کے دعوے کرے تے لوکاں نو گمراہ کردا ہے اور کہندا ہے جے نبی پاک علم غیب جاندے نے، اللہ دا قرآن بیان کردا ہے۔ حضرات جی وقار میں پہلے بھی گل کیتی ہے، میں اپنے کول بیان نہیں کردا پیا، اللہ دا قرآن پڑھ لویں۔ فرمایا ولا عالم الغیب، میں علم غیب بھی نہیں جاندا۔ اگے فرمایا ولا اقول لکم انی ملکن، اور میں یہ بھی نہیں کہندا کہ میں فرشتہ واں، اے میں نہیں کہندا کہ میں نور ہاں۔ حضرات جی وقار جیڑا بندہ اے تینے تے اختیار نبی پاک نو دے چھڈے گا، او نبی پاک دی گستاخی کرے گا۔ یہ تین دے تین اختیار اے نبی پاک دے تنے۔ بولو مختیار کل کون ہے؟ اللہ ہے۔ علم غیب کون جاندا ہے؟ اللہ جاندا ہے۔ اور فرشتے نے نبی پاک کی فرماندے نے پیچھے بخاری دے روایت ذکر کیتی، انا عبدن، نبی پاک فرماندے میں بندہ واں، لیکن امتی کہندا جی نبی پاک کو نور نے۔ بندہ امتی دی مننے کہ نبی دی مننے؟ اللہ اکبر اللہ۔ حضرات جی وقار اے ہن دوسرا حق پورا ہو گیا جی نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ادب کرنا ہے۔ ہن تیسرا حق کیڑا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا؟ ذرا توجہ کرنا، غور کرنا۔ اللہ اکبر اللہ، توجہ کرتے جانا، غور کرتے جانا۔ حضرات جی وقار نبی پاک علیہ الصلوۃ والسلام دا تیسرا حق یہ کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نال محبت کیتی جاوے۔ نبی پاک علیہ السلام نال جند دی محبت کرنی ہے، ہند دی محبت کسے نال بھی نہیں کرنی۔ اے نہ ہوئے ایک سائڈ تے نبی پاک نے، ایک سائڈ تے تیرے جناب امام نے، وہ بھی انہاں دے برابر ٹھہرا دیں۔ جویں نبی دی نال محبت کرنی ہے اوویں اون دے نال محبت کرنی۔ نا نا، نبی پاک علیہ السلام نال محبت کرنی ہے، انج دی کرنی ہے، پھر پوری دنیا دے اندر اس طرح دی محبت کسے نال نہیں کرنی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے تین چیزاں جڑے بندے دے وچ ہون گیاں، او بندہ اپنے امام دا مزہ چکھ لوے گا، اپنے امام دی مٹھاس چکھ لوے گا، اپنے امام دی لذت چکھ لے گا۔ کیڑیاں تین چیزاں؟ سب تو نمبر 1 نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ تے اللہ دے رسول نہ جڑا بندہ محبت کردا ہے اپنے امام دی مٹھاس چکھ لے گا۔ دوسرے نمبر تے جدو بندہ کسے نال محبت کردا ہے اللہ دی رضا واسطے کرے، نہ کہ چاہ پین واسطے، نہ کہ روٹیاں کھان واسطے، نہ کہ جناب عزتاں تے نظر پان واسطے، بلکہ کسے نال محبت کرنی ہے تے اللہ دی رضا دی خاطر کرنی ہے۔ جدو کسے بندے نہ رشتہ جوڑنا ہے اللہ دی رضا واسطے جوڑنا ہے، جدو کسے بندے نال ناتا جوڑنا ہے اللہ دی رضا واسطے جوڑنا ہے، جدو کسے بندے دے نال رشتہ توڑ دینا ہے، ناتا توڑ دینا ہے تے اللہ دی رضا دی خاطر توڑنا ہے۔ حضرات جی وقار تیسری چیز کیڑی ہے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا ایک بندہ ہے وہ اسلام چھڑ کے کفر دی طرف ہوندا جانا، انجی انہوں لگتا ہوئے جویں جہنم دے وچ داخل ہونا ہے۔ حضرات جی وقار نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال محبت کرنی ہے، ماں باپ تو ود کے کرنی ہے، بیوی بچیاں تو ود کے کرنی ہے، بہناں بھراواں تو ود کے کرنی ہے، خاندان تو ود کے نبی پاک نال محبت کرنی ہے۔ کیوں کہ اس واسطے نبی پاک نے فرمایا لا یؤمن احد
अहदुकुम हत्ता अकूना अहब्बा इलैहि मिन वलदिही व वालिदिही वन्नासि अजमाईन। अल्लाहु अकबर। अल्लाह फरमाया तुसी उन्नी देर तक मोमन नहीं हो सकते जिन्नी देर तक तुसी अपने बीवी बच्चियां तो अपनी पूरी कायनात तो वध के नबी पाक अलैहिस्सलाम नाल मोहब्बत नहीं कर लेंदे। हजरात दी वकार मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी सैयदना हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु मेरे पैगंबर दे नाल नाल जा रहे ने सफर दे अंदर ते जनाब मेरे पैगंबर अलैहिस्सलाम ने हजरत उमर दा इंज करके हाथ पकड़िया ते हजरात दी वकार हजरत उमर कहन लगे ऐ अल्लाह ते पैगंबर जी तुसी मैनू हर शै तो वध के महबूब हो सवाए मेरी जान तो मैं अपनी जान तो वध के तुहाडे नाल मोहब्बत नहीं करदा। मेरे पैगंबर फरमांदे ने उमर गल सुन ले ला युमिनु अहदुकुम हत्ता अकूना अहब्बा इलैहि मिन वलदिही व वालिदिही वन्नासि अजमाइन। ओ उमर जिन्नी देर तक तू अपनी जान तो वध के मेरे नाल मुहब्बत नहीं करेगा उन्नी देर तक तू मोमन नहीं हो सकता। हजरत उमर कहन लगे अल्लाह दे पैगंबर जी अज तो बाद उमर अपनी जान तो भी वध के तुहाडे नाल मोहब्बत करेगा। आज तो बाद उमर अपनी जान तो वध के तुहाडे नाल मोहब्बत करेगा। और मोहब्बत का अमली तकाजा सबसे पहले ये है कि नबी करीम अलैहिस्सलाम की फर्मा बरदारी की जाए। मोहब्बत का सबसे पहला अमली तकाजा ये है कि नबी करीम अलैहिस्सलाम की फर्मा बरदारी की जाए। अल्लाहु अकबर। अल्लाह हजरात जी वकार तुसी ते मैं वेखिया होएगा इत्थे बंदे नारा लांदे ने लब्बैक या रसूल अल्लाह ओदे दाढ़ी कटवाई जांदा है लब्बैक या रसूल अल्लाह दा नारा लांदा है ते सलवार टखनियां तो नीचे रखी हुई है लब्बैक या रसूल अल्लाह दा नारा लांदा है। नमाज एक नहीं पढ़नी लब्बैक या रसूल अल्लाह दा नारा लाना है। शराब छड़नी कोई नहीं लब्बैक या रसूल अल्लाह दा नारा लाना है। जिना नहीं छड़ना लब्बैक या रसूल अल्लाह दा नारा लाना है। झूठ नहीं छड़ना लब्बैक या रसूल अल्लाह दा नारा लाना है। सूदी कारोबार नहीं छड़ना। हजरात ते मोहतरम गल नारे लाण नाल नहीं बनदी गल दावे करन नाल नहीं बनदी। जी मैनू नबी पाक नाल मोहब्बत है कल्ले दावे करना गल नहीं बननी फिर गल किवें बननी है। और माया कुल्लिन कुंतुम तुहिब्बून अल्लाह फत्तबिऊनी युहब्बुकुमुल्लाह। जेड़ा बंदा मोहब्बत दा दावा करदा है अज जुमे तो बाद अपने महल्ले दे अंदर नजरा दौड़ावी और चेक करी जेड़ा बंदा मोहब्बत दा दावा करदा है और नबी पाक दी इत्तिबा करदा है नबी पाक दी सुन्नत ते अमल करदा है ओ बंदा अपने दावे दे अंदर सच्चा है। ते जेड़ा बंदा नबी पाक ना मोहब्बत दा दावा करदा है पर नबी पाक दी सुन्नत ते अमल नहीं करदा हजरात जी वकारो बंदा अपने दावे दे अंदर झूठा है। वो झूठा है जेड़ा बंदा नारे लाई रखे मैनू नबी पाक ने इत्तिबा मननी है कि भी कोई नहीं नबी पाक दे इन्हें तो मैं भी कह लवांगा तुसी भी कह लोगे लेकिन फर्मा बरदारी किन्नी करनी। नबी पाक ने फरमाया दाढ़ी रखो रखनी कोई नहीं मोहब्बत है जी मोहब्बत है दाढ़ी नहीं रखनी। झूठ छड़ दे जी नहीं छड़ना नबी पाक नाल मोहब्बत है जी है कादी यार मोहब्बत खाली दावे करना मोहब्बत नहीं होंदी। अल्लाह अकबर। अल्लाह तवज्जो करना गौर करते जाना हजरात दी वकार मैं जिन्ना बातों का जिक्र पे करना जरा मुहब्बत नाल प्यार दे नाल सुनते चले जाना। हजरात जी वकार सहाबा किराम रिज़वानुल्लाहि अलैहिम अजमाइन किस कदर नबी पाक नाल मोहब्बत करया करते सन।
माँ आयशा सिद्दीक़ा तय्यबा ताहिरा मुताहिरा मुहद्दिसा कारिया आलिमा हाफिजा माँ आयशा बयान कर दिया ने रज़ी अल्लाह तआला अन्हा एक बंदा चलता चलता मेरे पैगंबर दा सहाबी चलता चलता नबी पाक अलैहिस्सलाम दे कोल आया आ करके कह लगा ऐ अल्लाह दे महबूब पैगंबर जी मैं तुहाडे नाल बड़ी मुहब्बत करना वा मैं तुहाडे नाल बड़ी प्यार करना वा मैं अपने बीवी बच्चियां तो अपनी जान तो वध के तुहाडे नाल प्यार करना वा लेकिन जदों मैं घर दे अंदर होना वा ते तुहाडी याद आ जांदी है ते जदों तुहाडी याद आ जांदी है मेरे कोल बर्दाश्त नहीं होंदी ते मैं चलदा चलदा तुहाडे कोल आ जाना वा ते तुहाडा दीदार कर लेना वा ते लेकिन मेरे जनाब सीने दे अंदर ठंड पै जाती है लेकिन जदों मैं अपनी मौत बारे सोचना वा ते तुहाडी मौत बारे सोचना वा मैनू यकीन हो जाता है कल क़यामत दा दिन होएगा अल्लाह पाक तुहानू बड़ा ही आला मुकाम देणगे नबियां जिहा जनाब मुकाम देणगे नबियां तो वध के तुहानू मुकाम अल्लाह पाक देणगे तुसी उत्थे चले जाओगे अल्लाह पाक मैनू भी जन्नत देवेगा ते मैं भी जन्नत के अंदर आ जावांगा लेकिन मैनू डर इस चीज़ दा है जन्नत के अंदर मैं तुहाडा दीदार नहीं कर सकांगा अल्लाह अकबर अल्लाह हज़रात जी वकार मेरे पैगंबर ने गल सुनी है मेरे पैगंबर खामोश हो गए अल्लाह पाक नू एक गल बड़ी चंगी लगी एक बंदा मुहब्बत करे नबी पाक दे नाल ओनू कोई ना कोई ते सिला मिलना चाहिए खदरात दी वकार अल्लाह पाक ने कुरान बना के मेरे पैगंबर दे सीने ते नाज़िल कर छड़िया फरमाया वमन युतिइल्लाह वर रसूला फउलाइका मअल्लज़ीना अनअमल्लाह अलैहिम मिनन नबिय्यीना वसिद्दीकीना वशुहदाई वस्सालिहीना वहसुना उलाइका रफीका अल्लाह अकबर अल्लाह पाक फरमाते ने जेड़ा बंदा अल्लाह की फरमा बरदारी करेगा अल्लाह के रसूल की फरमा बरदारी करेगा अनाम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीना कल क़यामत दे दिन अल्लाह पाक उन्हों नबियां दी सफ अंदर खड़ा करेगा कल क़यामत दा दिन होएगा अल्लाह पाक उस बंदे नूं सिद्दीकीन दे अंदर सिद्दीकीन दी सफ दे अंदर खड़ा करेगा जेड़ा बंदा मेरे पैगंबर दी पैरवी करेगा कल क़यामत दे दिन अल्लाह पाक उस बंदे नूं शुहदा दी सफ दे अंदर खड़ा करेगा। इस वाक़े विचों तुसी एक गल नोट कीती जेड़ा मैनू पॉइंट नज़र आया गल मुहब्बत दी चलदी पई है गल मुहब्बत दी चलदी पई ते अल्लाह फरमांदे पे वमन युतिइल्लाह व रसूला जेड़ा अल्लाह दी फरमा बरदारी करेगा गल मुहब्बत दी सी पता लगा मोहब्बत का अमली तकाजा ये है कि अल्लाह के पैगंबर की फरमा बरदारी की जाए अल्लाह के पैगंबर की फरमा बरदारी की जाए। इस वाक़े से हमें ये सबक मिला। अल्लाह अकबर अल्लाह तवज्जो करना गौर करते जाना गदराते जी वकार नबी पाक अलैहिस्सलाम दा तीसरा हक हो गया नबी पाक अलैहिस्सलाम नाल मुहब्बत करनी है। चौथा हक नबी पाक अलैहिस्सलाम दा की है नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे उसवाए हसना ते अमल कीता जावे नबी पाक अलैहिस्सलाम दी जिंदगी नू बेहतरीन नमूना समझिया जावे नबी पाक अलैहिस्सलाम दी जिंदगी नू बेहतरीन आइडियल मनिया जावे नबी पाक अलैहिस्सलाम दी जिंदगी नू उसवाए हसना मनिया जावे। अल्लाह दा कुरान बयान करदा है फरमाया अल्लाह
لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ اللہ اکبر۔ اللہ فرمایا تواڈے واسطے بہترین آئیڈیل اللہ دے پیغمبر دی زندگی ہے۔ اللہ دے پیغمبر دی زندگی تواڈے واسطے بہترین جناب اسوہ حسنہ ہے۔ پہلی گل اسی اللہ دے پیغمبر نو اسوہ حسنہ منے کوئی نہیں، اللہ دے پیغمبر دی زندگی نو اسی اپنے واسطے آئیڈیل منے کوئی نہیں۔ اگر میں تے تو آئیڈیل بنایا ہے انہاں یہودیاں نو بنایا ہے، میں تے تو آئیڈیل بنایا ہے انہاں سکھاں نو بنایا ہے، میں تے تو اگر آئیڈیل بنایا ہے عیسائیاں نو بنایا ہے، اگر میں تے تو آئیڈیل بنایا ہے اگر کسے دی زندگی نو پڑھیا ہے او جناب چٹے تے گورے خبیث انگریزاں نو بنایا ہے۔ حضرات جی وقار میرے پیغمبر نے فرمایا ٹکھنیاں تو اوپر شلوار رکھ، تو آکھیا میں نہیں رکھنی، انہاں چٹے گوریاں جناب خبیثاں انگریزاں نے کہہ دیتا اے جناب انہاں پینٹاں کر دیتیاں جنہاں دے اندر جناب گھٹنے بھی ننگے ہوندے نے۔ تو میرے پیغمبر نو اے سبق دینا چاہنا ہے، اے آقا جی تسی مینوں جناب ٹکھنے ننگے کرن نو کہو گے میں نہیں کرنا، او کہن گے تے میں جناب ادیاں پٹاں بھی ننگیاں کر چھڈاں گا۔ انہاں نو اسی یہ سبق دینا چاہنے ہاں۔ نبی پاک نے 1400 سال پہلے کہہ چھڈیا ٹکھنیاں تو اوپر شلوار رکھیا کرو، او اسی نہیں رکھیاں۔ انہاں جناب خبیثاں انگریزاں نے اند دیاں پینٹاں کر دتیاں جنہاں ادیاں جناب پٹاں ننگیاں ہوندیاں نے، او اسی پا لیاں۔ انہاں نو اسی کی سبق دینا چاہنے ہیں؟ نبی پاک نے قضا کرن تو منع فرمایا۔ قضا ہوندا ہے اے سر دے بال جناب ادھے کٹوا دینے تے ادھے چھوڑ دینے، ایک قضا ہوندا ہے۔ اج ویکھ لو کوئی فلاں کٹنگ کرائی جا رہا ہے، کوئی پیالہ کٹنگ کرائی جاندا ہے، کوئی ریا گزرا کھوتا کٹنگ کرائی جاندا ہے۔ نبی پاک نے فرمایا داڑھی نو معاف کر چھڈو، وہ بھی داڑھی دے ڈیزائن بنائی جاندے نے، اسی نبی نو منیا ہی نہیں، اسی اسوہ حسنہ نبی پاک نو منیا ہی نہیں۔ نبی دی زندگی نو سے پڑھیا ہوندا۔ اللہ اکبر۔ اللہ توجہ کرنا غور کر دے جانا حضرات دی وقار۔ میں جنہ باتاں دا ذکر پہ کرنا ذرا محبت دے نال پیار دے نال سنتے چلے جانا۔ نبی پاک علیہ السلام نے سونے دی انگوٹھی پہنی، پھر جناب حرام کر دیتا گیا بندیاں تے سونا۔ میرے پیغمبر علیہ السلام نے سونے دی انگوٹھی نو اتار دیتا۔ سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو پتہ لگا جی سونا حرام ہو چکا ہے، انہوں نے جناب اپنی انگوٹھی اتار کر کے سٹ دیتی۔ صحابہ نے کہا عبداللہ این کرنا انگوٹھی چک لے تے چک کر کے اپنی بیوی نو دے دے، اور جناب کوئی کنگن بنوا لے گی۔ سیدنا حضرت عبداللہ بن عمر فرماندے نے او لوکو جیڑی چیز تو میرا پیغمبر منع کر دے وے میں عبداللہ دی جرت بھی نہیں پیندی کہ ان دی طرف دوبارہ نظراں پا لواں۔ سیدنا حضرت عبداللہ بن عمر نے دوبارہ اس انگوٹھی دی طرف ویکھیا بھی نہیں۔ اے ہوندا ہے اسوہ حسنہ۔ اور حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ متبع سنت سن، سنت دی انی پیروی کرن والیاں۔ سفر تے جا رہا ہونا پتہ لگنا جی ایتھے بہ کے نبی کریم علیہ السلام نے قضائے حاجت کیتی ہے، اگر نہیں بھی انہاں دا ارادہ ہوندا سی تو اتھے رک کے اتھے تھوڑی دیر بیٹھ جایا کردے سن۔ اور کدھر سفر دے جانا پتہ لگنا اس درخت دے نیچے اللہ دے پیغمبر بیٹھے سن تے اوتھے جناب انہاں حضرت عبداللہ بن عمر نے تھوڑی دیر واسطے بہ جانا۔ اینی سنت دی پیروی کرن والے تے اسی کنی کی پیروی کیتی۔
اللہ اکبر، اللہ توجہ کرنا، غور کرنے جانا، غدرات تیزی وقار ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اطاعت کیتی جائے، نبی پاک علیہ السلام دی پیروی کیتی جائے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی فرما برداری کیتی جائے۔ کیندے وچ عقیدے دے اندر، عقیدے دے اندر نبی پاک دی فرما برداری کیتی جائے، عبادات دے اندر نبی پاک دی پیروی کیتی جائے، معاملات دے اندر نبی پاک دی پیروی کیتی جائے، اخلاقیات دے اندر نبی پاک دی پیروی کیتی جائے۔ حضرات تیزی وقار مختصر میں دستا چلا جاواں، عقیدے دے اندر ساری زندگی نبی پاک نے اللہ نو پکاریا، ساری زندگی اللہ پاک نو مشکل کشا سمجھیا، ساری زندگی اللہ پاک نو حاجت روا منیا، ساری زندگی اللہ پاک نو جناب نفع تے نقصان دا مالک منیا۔ اج دا امتی کی کردا ہے، اج دا امتی حضرات تیزی وقار جگہ جگہ تے پیر بنائے ہوئے نے، جگہ جگہ تے جا کر کے اے داتا ہے، اے گن بخش ہے، اے دیاں دیندا ہے، اے پت دیندا ہے، اے فلاں کردا ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ جڑا بندہ میری قبر نو سجدہ گاہ بناوے اللہ اس بندے تے لعنت ہوے۔ او میرے امتیو میری قبر نو سجدہ گاہ نہ بنایا جے۔ حضرات تیزی وقار تے گل کراں گا اور نہ ڈر ہو کے گل کراں گا، کوئی ڈر نہیں مینوں کسے تو۔ حضرات تیزی وقار اس حدیث دے تحت میں گل کرن لگا وا، اگر نبی دی قبر نو سجدہ گاہ بنانا حرام ہے، اج دے ٹوٹے پھٹے ہوئے پیراں نو بھی سجدہ کرنا حرام ہے، اج دے جناب پیراں نو سجدہ کرنا حرام ہے، حرام ہے، حرام ہے۔ نبی دی قبر نو اسی سجدہ نہیں کر سکتے، اسی انہاں چوڑیاں نو کیویں سجدہ کریے؟ اور ولی اللہ ہووے صحیح معنیاں دے اندر اون دے پیراں دی خاک میریاں اکھاں دا سرما ہے۔ اے جڑے اج کل دے جناب ٹوٹے پھٹے پیر نکلے، جڑی ماں بہن دیاں عزتاں نو لٹن والے اور اس پیڑ دی خاطر سارا کچھ فراڈ کرن والے، انہاں دے کے سجدہ کرنا حرام ہے۔ اور جناب میں فیس بک تے میرے کو کلپ موجود ہے، ایڈی وڈی پاگ رکھ کے جناب 3 بندیاں جڈا صوفہ رکھ کے بیع کر کے جناب بکواس کر رہا سی، جہل مولوی بکواس کر رہا سی کہ جناب شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ انہاں دی جناب پیراں دی خاک میری اکھاں دا سرما ہے، لیکن اسی کدی غلو نہیں کیتا، حد تو ود کے تعریف نہیں کیتی۔ وہ کہنے لگا جی شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ اس ٹائم بیٹھ کے ایسی بیٹھے ہیں تھے، عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ سانو ویکھ بھی رہا ہے، سانو سن بھی رہا ہے، ساڑیاں مشکل کشائیاں بھی کر رہا ہے، جناب اگر اسی انہوں اس ٹائم پکاریے ساڑی آواز سن رہا ہے۔ استغفر اللہ، نعوذ باللہ، اتنا شرکی عقیدہ، حالانکہ اے صفات میرا رب دیاں نے، اے صفات کی دیاں نے؟ اے میرا رب دیاں نے۔ حضرات تیزی وقار ہے، اگر آج کل دے وہابی نے اے عقیدہ لیا ہے کہ اپنے پیغمبر دے کولو لیا ہے، دعا کرو اللہ تعالیٰ جو اسی سنایا ہے اللہ انہیں تے عمل کرم دی توفیق عطا فرمائے، اور جو بیان کیتا جاندہ ہے انہوں یاد رکھیا کرو، سن کے سننی نہ ہو جایا کرو۔ حضرات تیزی وقار میں نا ایک چھوٹا جا اعلان ہے کہ میں خود اپنے واٹس ایپ تے ایک چینل بنایا ہے، کورس حدیث بلوغ المرام۔ اے حدیث دی ایک کتاب ہے بلوغ المرام، ان دے اندر انسان دے ساری زندگی دے مسائل بیان کیتے گئے ہیں، صرف 1500 روایت ہے ان دے اندر، 1500 حدیث۔ او جڑا بندہ پڑھ لے گا نا انہوں اپنی زندگی گزارن دا طور طریقہ آ جائے گا۔ تے او جناب وہ گروپ میں الحمدللہ چلا رہا، او لوکاں واسطے، ساڈے طالب علماں واسطے نہیں، اے لوکاں دے واسطے بنایا ہے میں خود، اور ان دے اندر میں ڈیلی دی صرف ایک حدیث سینڈ کرنا، ایک حدیث اردو دے اندر لکھ کے آسان طریقے دے نال لکھی دی۔ اگر میرا کوئی بھائی اس کورس دے اندر شامل ہونا چاہتا ہے جمعے تو بعد میرے رابطہ کر لے، فی سبیل اللہ ہے، کوئی فیس نہیں، کوئی خرچہ نہیں، صرف تسی ایڈ ہونا ہے اور اللہ دے پیغمبر دی ایک حدیث ڈیلی دا مطالعہ کرنا ہے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔